کدی سوچیے تے او سپ جڑے بے نماز نو جنہ ڈسنا ہے نا 70 سیریاں نے مسند احمد دی روایت ہے ایک ڈنگ مارے گا 40 سال تک او دا زہر نہیں جائے گا. ایتھے ایک عام بندہ کہہ دے نا میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تو تینوں رات نیند ہی نہیں آندی کدی پاسا پلٹنا کدی سرانا چاڑنا کی ہویا جی فلانے نے کہا میں بھونڈ ویکھیا. عام بندہ کہے میں تیرے بستر تے بھونڈ ویکھیا تینوں نیند نہیں آندی تے پوری کائنات دا سردار کہے تیری قبر چ 99 سپ ہونے نے پھر سویرے فجر ویلے تینوں بستر تے نیندر کیویں پے جاندی دسو نا کیوں نہیں فجر ویلے اٹھ گئے. دنیا دا بدترین آدمی ہے جدی بغیر عذر تو فجر نہیں ہے اور جڑا بندہ فجر پڑھتا ہے اللہ انہوں اپنی ضمن دی چادر چ لپیٹ لے دے. اس دن اللہ دے جسم نو کوئی تکلیف نہیں آن دیں. اور نبی علیہ السلام نے فرمایا وُتِرَ أَهْلُهُ وَمَالُهُ جدی اثر رہ گئی وہ دی زندگی دا مال تے امال سارا کوئی تباہ و برباد ہو گیا. اثر رہ گئی صرف اثر تے ساڈیاں کنیاں رہندیاں نے ایک نماز دے بارے چ اینی ڈانٹ. آقا فرماندے نے میں لوکاں دے گھراں چ جاواں جڑے نماز دے ٹائم اپنے گھراں چ بیٹھے رہندے نے میں انہاں دے مکاناں نو اگ لا کے ساڑ دیاں. اگر انہاں گھراں دے وچ عورتاں دے بچے نہ ہون وہ نبی کہہ رہا ہے جنہوں پتھر پیندے رہے نے پھر بھی بد دعا نہیں کیتی لیکن نماز دا معاملہ ہے فرمایا میرا دل کردا میں بے نمازاں دے گھراں نو اگ لا. اللہ اکبر. اللہ گل بڑی پیاری ہے. مولانا دے نے سن کے آوازاں کنی رب دے اعلان دا کنڈ کر لنگنا نہیں کم مسلمان دا. اللہ اکبر دی صدا ہوندی ہے مسجد دے اگوں دی لنگ جانے تے نبی دے صحابہ میں اگے بھی کئی دفعہ حدیث بیان کیتی ہے انہیں لوہا گرم کر کے سامنے رکھیا لال سرخ کر کے لوہے دے اوزار بناندے تھوڑا چکیا ایتھے آندا ہے ادھروں آواز آئی اللہ اکبر تے تھوڑا اگے لیا کے نہیں ماریا اوتھے ہی پیچھے چھوڑ چھڑے تے ایتھے ہن حالت ہے مسجد بنا دے نے مزدور تے نماز پھر نہیں پڑھدے مسجد بنا دے نے تے نماز نہیں پڑھدے. یہ ساری پوچھ کی ہونی ہے پرویز نو یہ ٹھیکیدار کیوں ہویا یہ متحد نے. کوئی بھی مزدور نماز نہیں پڑھتا قیامت نو یہ گریبان ہونا. میں گل سیدھی کہنا اس تو بڑا ظلم کی ہے کہ بندہ اللہ دا گھر بنائے اذان ہو جائے نماز ہو رہی ہے نماز نہیں پڑھتا. یہ تو بڑا ظلم کیا پوچھو نہیں ہے جڑا گھر دا سردار ہے سرپنچ کون ہے باپ ہے ان پوچھو نہیں ہے تیریاں بیٹیاں نماز کیوں نہیں پڑھی گئی تیریاں بہو نے نماز کیوں نہیں پڑھی تیرے بیٹیاں نے نماز کیوں نہیں پڑھی تیری بیوی نے نماز کیوں نہیں پڑھی. اج تو انہاں نو نہیں کہندا قیامت نو بیوی نے رب دی عدالت چ کہنا ہے اللہ مینوں آندا ہی نہیں سی اولاد نے کہنا ہے مینوں کہندا ہی نہیں سی پیو میرے بھائیو قیامت نو اے بیوی بچیاں نے تیرا گرے بان پھڑیا ہونا اج تو نہ کہہ. اور تفسیر کبیر سے امام رازی رحمہ اللہ فرماندے نے جدو اللہ نے کھوتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو کتا نہیں بنا. کتا پلیز جانور ہے نا جس برتن چ کھائے کنی یار دھوندے ہو 7 طرح تو جدو بے نماز کھائے انہوں 14 نہیں دھویا کرو پھر بھی پاک نہیں ہوگا. کتا برتن کھائے 7 باری دھو بے نماز کھائے انہوں حاجی صاحب 14 باری دھو. تھانو کوڑیاں لگنیاں نے اج میری گلاں لیکن کتے نو پیدا کیتا انہیں کہ اللہ تیرا شکر ہے تو منو خنزیر نہیں بنایا. خنزیر دنیا دا سب تو پلیت جانور ہے. امام رازی آندے نے روح المانی چلا مولوسی آندے نے خنزیر نو اللہ نے پیدا کیتا انہیں کہ اللہ تیرا کروڑ واری شکر ہے تو بے نمازاں چو پیدا نہیں کیتا.
بے نماز جیڑا کتے گدے خنزیر نہ بھی پیڑا یہ بے نماز قبر چ جاندا ہے اینو سپ تے ٹھوئے وڈ وڈ کے کھاندے نے جدو بے نماز قبر چوں اٹھائے جان گے بے نماز باہر آؤن گے ومن اعرض عن ذکری فإن له معیشۃ ضنکا ونحشرہ یوم القیامۃ اعما اسی بے نمازاں نو قیامت دے دن انیا کر کے اٹھاواں گے یہ کہن گے اللہ ساڈیاں تے اکھاں سن فرمایا دنیا ہی تسی نمازاں نہیں سو پڑھ دے اج میں تھوڑیاں اکھاں دی بینائی نو سلب کر لیا اس واسطے میں کہنا چاہنا سن کے آوازاں کنی رب دے اعلان دا کانڈ کر لنگنا نیوں کم مسلمان دا دعوی امتی نا سنے تو اذان نو او دا بنے باغی جیڑا روزی دیندا اے جہان نو رب نہیں سی بھیجیا تینو دولتاں کمان نو نا من کہنا چھڈ دے اے کام شیطان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا جیوں دیاں امیداں پائی پوریاں نہیں ہوندیاں چھڈ کے نمازاں دور مجبوریاں نہیں ہوندیاں او دن رب کولوں دوریاں نہیں ہوندیاں ہویا مشکل تینو اج چھڈنا دکان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا خوف کر اج رب سچا دلاں وچ وسدا روز دا ایک دن جاندا پیا کٹدا دنیا کمینی نو تو پشت پیچھے کیوں نہیں سٹدا اللہ اکبر باغ دا مالی تینو نظر نہیں آمدا کھاویں پیا نعمتاں قدر نہیں پہچاندا اپنی منزل نو تو کیوں نہیں پہچاندا پہنچیا ساتھی ٹکانے جو کل تیرے سی ہان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا جدوں تیرا مسلمانا رب تے ایمان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی کفر نو مٹان دا جہان تے اعلان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا جنگ وچ نمازاں دا پڑھنا آسان سی بن تو گیا باغی نبی دے فرمان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا یاد کر موت چھڈ محفلاں پیاریاں سفر تیرا عارضی ہے کر لے تیاریاں ایویں فانی دنیا اتے لتاں نہیں کھلاریاں کم نہیں آنا ایتھے کم نہیں ہونا ایتھے چند دن دے مہمان دا اے چند دن دے مہمان ہے نا کل جا رہا ہے کو کل جا رہا ہے ایویں آنے او نہیں اجے میں جوان ہوں میں بڈھا ہونا ہے ایتھے جوانی چ بھی ٹرے جاندے نے بولو ٹرے جاندے نے کہ نہیں اگوں چل حاضر رب سچے اگے ہونا ہے جتھے نبیاں ولیاں نے رونا ہے یاد کر وقت نیڑے آیا امتحان دا سن کے آوازاں کرنی رب دے اعلان دا قرآن کہہ رہا ہے اے بے نماز قبراں چوں آؤن گے انہاں نو اسی انیا کر کے اٹھاواں گے ہن بندہ انیا کر کے اٹھایا جائے تے کی بنے گا بولو بعض بندے آؤن گے قبراں چوں نکلن گے قبراں دے وچوں تے انہاں دے قبر دے کنارے تے سواری کھڑی کر دتی جائے گی یہ جنتی نواب نکلن دے قبر چوں سواری تے بیٹھ جا صحابہ نے اللہ رسولو سواری کی ہوئے گی فرمایا جڑی دنیا چ نمازی نماز پڑھدا رہیا نا اللہ اس نماز نو دی سواری بنا دے سبحان اللہ تے مہار فرشتے پھڑ لیندے تے بڑے ادب احترام نال لے کے اللہ دے دربار چ لے سبحان اللہ سبحان اللہ تے ہن بے نمازو تائب ہو جاؤ بے نماز میدان محشر چ جان گے قرآن پیا کہندا ہے
اللہ پاک اپنی پنڈلی تو کپڑا چک دین گے. اللہ اکبر کبیرہ. جدو پنڈلی تو کپڑا چکن گے اللہ دی پنڈلی دی نورانیت نو ویکھ کے میدان محشر چ نمازی سجدے چ ڈگ پین گے تے جڑے بے نماز نے انہاں دیاں کمراں چ اللہ سریے فٹ کر دے گا. بے نماز میدان محشر چ بھی سجدہ نہیں کر سکن گے. جنہ دنیا چ نہیں کیتا وہ میدان محشر چ کیویں کر. اللہ میں تیرے قرآن تو قربان جاواں. اللہ اکبر کبیرہ. آئیے میں تھانوں دساں بے نماز جڑے نے انہاں دیاں کمراں چ سریے فٹ ہو جان گے. جڑا نمازی ہے ایدا مقام بڑا ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام ایک دفعہ مال غنیمت تقسیم پہ کر دینے. ایک بندہ ہوندا ہے آن کے آندا اتق اللہ یا رسول اللہ. اے اللہ دے رسول رب کولو ڈر جاؤ مال غنیمت انصاف نہ تقسیم کرو. آقا فرماندے نے میرے تو زیادہ ڈرن والا کون ہے بھائی تے میرے تو زیادہ انصاف کرن والا کون ہے. میں تو ادو انصاف کیتا ہے جدو انصاف دا دورہ بھی نہیں سی. پتہ نہیں جدو مکے چ رولا پیا سی حجر اسود نصب کرنا تے قبیلے آپس تلواراں لے کے کٹھے ہو گئے. آقا فرماندے نے بھی جیڑا سب تو پہلے سویرے بیت اللہ چاہے گا نا فیصلہ وہی کرے. تے سب تو پہلے کون آیا بیت اللہ؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. اللہ تے ہن کی کیتا؟ چار قبیلے سن چواں دیاں تلواراں میں آنا جو باہر آئیاں سی. آپ نے فرمایا چادر لے آؤ. آپ نے حجر اسود چک کے چادر دے وچ رکھی ہے. چوں قبیلیاں نو ایک ایک کنارہ پھڑا دیتا تے فرمایا تاں کرو بھئی. انہاں تاں کیتا. آقا نے پھڑ کے وچ حجر اسود نو رکھ دیتا. فرمان لگے پوری دنیا دے عقل مند ویکھے نے لیکن محمد تیرے نالوں عقل مند زیادہ کائنات ویکھے. اللہ ہن ساڈے ورگا ہوندا کہندا چلو جو نہ جو پہلو میں آیا میں آپ ہی رکھ لئی. نہیں سبحان اللہ. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرمایا کون ہے میرے نال زیادہ تقوی والا؟ مینوں کہہ رہے اللہ کو ڈرو مالک غنیمت انصاف. حضرت خالد بن ولید نے نا تلوار میں آن چکا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے خالد گل سن لے اللہ اضرب عنقہ. حضرت خالد بن ولید فرماندے نے سونیا اشارہ کرو میں دی گردن نو اڑا دیاں. آقا فرماندے نے لا اللہ ان یکون یصلی. ہو سکدا ہے خالد بندہ نماز پڑھدا ہوئے اینو نماز دی وجہ تو معاف کر دے. حضرت خالد بن ولید فرماندے نے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے مسلن یقول بلسانہ لیس فی قلبہ. اللہ اکبر کبیرہ. اللہ دے رسول خالد آندے نے اللہ دے رسول نماز اتوں اتوں پڑھدا ہے تے وچوں نہیں پڑھدا. فرمایا میرے خالد میں انہاں دے دلاں دی تصدیق کرن واسطے نہیں آیا میں انہاں دے دلاں دی تفتیش کرن واسطے نہیں آیا. وہ نماز پڑھدا ہے اینو نماز دی وجہ تو معاف کر دے. محمد نے بھی انہوں معاف کر دیتا ہے. آئیے ذرا غور کیجئے. آؤ میں ایک اور متوانو حدیث سناواں. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے فرمایا لوگوں پکے روح بھی صلاۃ العصر نماز عصر دے اندر پڑھن دے اندر جلدی کریا کرو. فإن النبی صلی اللہ علیہ وسلم کان من ترک صلاۃ العصر فقد حبط عملہ. جن کولو عصر دی نماز رہ گئی ہوتی زندگی دے سارے عمل تباہ ہو گئے. آقا فرماندے نے من صلی البردین دخل الجنہ. جنہیں دو نمازاں ٹھنڈیاں با جماعت پڑھ لیاں نے فدخل الجنہ او ڈائریکٹ اللہ دی جنت چ داخل ہو گیا. وہ ٹھنڈیاں نمازاں کیڑیاں نے؟ ایک فجر تے ایک بولو کیوں انہاں دی تاکید آئی ہے. فجر ویلے بھی فرشتیاں دی ڈیوٹی چینج ہوندی تے عصر ویلے بھی چینج ہوندی ہے. جدوں فجر ویلے جاندے نے نا فرشتے اوتے تے رب پوچھدے نے میرے فرشتیوں میرا بندہ کی کردا ہے؟ اللہ جی وہ نماز پڑھدا ہے. تے جدوں عصر ویلے جاندے نے آوندے نے پھر بھی بندہ اگے نماز پڑھ. اللہ جدوں گئے
ادو بھی نماز پڑھتا سی، جدو آئے ادو بھی نماز پڑھتا سی. تو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں روزے سوار تے جمعرات دا کیوں رکھنا؟ اس دن اعمال پیش ہوندے نے، فرشتے پوچھن بھی میرا محبوب کی کردا ہے، کئی کہاں گے اللہ روزے دی حالت. او یارو فجر تے عصر ساری نمازیں اہم نے، یہ نہیں کہ صرف فجر عصر ہی ہے، ساری نمازیں اہم نے، کوئی نماز بھی نہیں چھڑنی چاہیے. پنجے نمازیں اہم نے. کئی ساڈے ساتھی ایک پڑھ لی دو چھڑ دتیاں. امام ابو حنیفہ فرماندے نے، امام ابو حنیفہ دے بریلوی بھائی بھی مقلد نے، تو ادھر دیوبندی بھائی. وقال الامام ابو حنیفہ رحمہ اللہ لا یقتل ولکن یحبس حتی یصلی. فرمایا لوگو فیتوب او یموت فی الحبس. فرمایا امام ابو حنیفہ نے بے نماز نو قید کر دیو، اینو قتل نہ کرو، اینو کھان پین واسطے کچھ نہ دیو، مر جائے اندر بھکھائی، اینو دینا کچھ نہیں. حضرت امام شافعی فرماندے نے یقتل بالسیف حتن، جڑا بے نماز ہے نا او دے اوتے تسی تلوار دے نال اونوں قتل کر دیو بے نماز نو. حضرت امام احمد بن حنبل دا فتوی اگے آئیے. بے نماز نو 15 سزاواں ملدیاں نے، موت تو پہلے 6، پھر موت تو بعد بھی. پہلی سزا اللہ بے نماز دا نا جڑا نا صالحین دے لسٹ وچوں کڈ دیندے نیکاں لوکاں دی صف چ. دوجی سزا ایدی زندگی چوں برکت ختم ہو جاندی ہے. تیسری سزا ایدے رزق دی برکت بھی ختم ہو جاندی ہے. چوتھی سزا جب تک کہ نماز دی تکمیل نہیں کرتا، نماز دے عمل نو پورا نہیں کرتا، ایدا کوئی عمل نیکی قبول نہیں ہوندی. پنجویں سزا بے نماز دی کوئی دعا قبول نہیں ہوندی. اور 6ویں سزا صالحین تے ابرار دیاں جڑیاں دعاواں نا نیک لوگ، فلانا بندہ آندا میرے واسطے دعا کری بھائی. فرمایا جڑا بے نماز ہے او دے بارے چ ولی بھی دعا کرے نا او دی دعا بھی قبول نہیں ہوندی بے نماز دے حق چ. یہ گل سن لو، بے نماز دے حق چ کسے ولی دی دعا قبول نہیں ہوندی. 3 سزاواں اینو موت دے وقت بھی سزاواں ملدیاں نے. اینو پیاس نہیں لگدی ہے، 7 دریاواں دا پانی بھی اونڈیل دتا جائے، بے نماز دی جڑی پیاس ہے او نہیں بجھدی. بے نماز نو موت آئے گی، اچانک آئے گی. موت دے وقت ایدی گردن تے کندھے جڑے نے دنیا دیاں پتھر تے لکڑیاں نالوں بھی بوجھل ہو جاندے نے. بے نماز جیڑا ہے مر گیا، مرن دے وقت 3 سزاواں، مرن تو پہلو 6 سزاواں، ہن مرن تو بعد 3 سزاواں. ایک قبر دے اندر منکر نکیر آوندے نے، انہیں تے عذاب شروع ہو جاندا ہے. پہلی سزا اے دی قبر تنگ کر دتی جاندی ہے. نبی علیہ السلام نے فرمایا اس طرح بے نماز دی قبر اس طرح دوویں دیواراں ملدیاں نے، سجیاں پسلیاں کھبے پاسے، کھبیاں سجے پاسے. بے نماز دی قبر نو تنگ کر دیتا جاندا ہے. اللہ اکبر. بے نماز جیڑا قبر دے اندر سوالاں دا جواب نہیں دے سکے گا. بے نماز دی قبر دے اندر نیرا ہی نیرا ہوندا ہے. جدوں بے نماز قیامت نو اٹھایا جائے گا، اکھاں تو انا کر کے اٹھایا جائے گا. بے نماز دے اوتے اللہ بڑے ناراض ہون گے، ایدا حساب و کتاب بھی بڑا سخت لیا جائے گا. جدوں حساب و کتاب 15 سزاواں بے نماز دے اوتے مسلط ہو جاندیاں نے. اس واسطے میری ماں بہنوں بیٹیوں میرے بھائیوں دوستوں نماز دی فکر کیجئے. کوئی صحابی ایسا نہیں جنہیں نماز نو چھڈیا ہوئے، کوئی میرے پیغمبر دی زندگی دا دن ایسا نہیں کہ آپ نے نماز نو چھڈیا ہوئے. حضرت عبداللہ بن ابو بکر بیان کردے نے حضرت طلحہ نبی دے انصاری نے نماز پڑھ دے نے پہ اپنے باغ سے نا نماز پڑھ رہے ہیں. ایک چت قبری چڑیا سی، وہ کدی ادھر اڈدی ہے ادھر جاندی ہے ادھروں ادھر ادھر ادھر. وہ چڑی نو ویکھدے ہی نا حضرت طلحہ نو یاد نہ رہا میں رکعتاں کنیاں پڑھیاں. سیدھا اٹھے نبی پاک کی عدالت پہنچ گئے. اللہ رسول جیڑا مال منو نماز تو غافل کرے نا میں وہ مال نہیں رکھنا. ایسے اس طرح واقعہ پہ میں سارا مال باغ ہی اللہ دے راہ چ دینا. تو ہن ساڈے کو مال تھوڑا پھر بھی آنے لاکھ آیا 2 لاکھ آ جائے
3 लाख आ जाए, 4 लाख आ जाए, बोल देना। इस वास्ते मेरे भाइयों नमाज दी फिक्र कीजिए। नमाज दी आखिरी बात सुन लो, मैं बात मुकावा। जेड़ा बंदा नमाजी है, नमाज पढ़ता है 5 टाइम, ओदा मुकाम बड़ा है। जग्गा दे पीर फरमाते ने नमाजी घरों वुजू करके मस्जिद वाल निकलता है ना, अल्लाह अपने फरिश्तियां नूं आंदे ने ओ मेरा बंदा मसीते आ रहा है, मेरे घर च नमाज पढ़, इहदे वास्ते जन्नत च स्पेशल मेहमानी तैयार करो। जन्नत दूजी रिवायत आउंदी है, जेड़ा नमाज पढ़ने वाला घरों वुजू करके निकलता है वो इस तरह जिवें अहराम बन के हज्जे बैतुल्लाह नूं जा रहा है। सुभान अल्लाह, सुभान अल्लाह। ते नमाजियां नूं क़यामत नूं वीआईपी प्रोटोकॉल मिलना जे, ते नमाजी दा हिसाब भी कबर च बड़ा आसान होंदा। ते नमाजी कबर च भी जांदा ना, भावें टाइम रात दा 1 होए 2 होए दफन कीता, सामने सूरज ग्रूप हो रहा जो फरिश्ते हिसाब लैण आउंदे, ते पता की आंदा और पीछे हट जाओ, हिसाब बाद च लिया जे, पहले मैनूं असर दी नमाज ते पढ़ लैंदे हो। फरिश्ते आंदे ने नमाज़ां गईयां, हुण नमाज़ां पढ़न दे वेले नहीं, नमाज़ां दे अजर लैण दे वेले। सुभान अल्लाह, सुभान अल्लाह। इस वास्ते मेरे भाइयों अल्लाह नमाज दी सही माने तौफीक अता फरमाए। नमाज जेड़ी है ना, ये अल्लाह दी रजामंदी दा एक बहुत बड़ा बहाना है। नमाज जेड़ी है अल्लाह ना हम कलाम होने दा शरफ है। नमाज जेड़ी है मसाइब दा हल है। नमाज जेड़ी है रहमत दा हसूल है। नमाज जेड़ी है सबर दी तौफीक मिलती है। नमाज पढ़न दे नाल, नमाज दे नाल बीमारियां तो शिफा मिलती है। नमाज जदों जेड़ा बंदा पढ़दा है वो मुसलमान अपने रब नाल डायरेक्ट ही हम कलाम हो रहा है। जिवें हदीस आउंदा ना, अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन हामिदानी अब्दी अर्रहमानिर रहीम असना अलैया अब्दी मालिकी यौमिद्दीन मज्जदनी अब्दी। जग्गा दे पीर फरमांदे ने, अव्वलु मा युहासबु बिहिल अब्दु यौमल क़ियामती अस्सलातु फइन सलुहत सलुह साइरु अमलिही व इन फसदत फसद साइरु अमलिही। तरगीब व तरहीब दी हदीस है, क़यामत दा दिन होएगा, सब तो पहला हिसाब जेड़ा होना है वो नमाज दा होना है। जिदी नमाज ठीक है वो दे सारे अमली ठीक ने। जेड़ा नमाज दे परचे चो फेल है बाकियां चो पास भी होएगा, अल्लाह ने बाकियां चो भी फेल कर छड़ने। जे नमाज दे परचे जो पास हो गया ना, बाकियां जो नंबर घट भी होणगे ना, ते अल्लाह दे ने मैं रहमत दी चादर च लपेट के तेनू जन्नत च सुट दिया। नमाज दी परचे जो पास हो गया ना, अल्लाहु अकबर कबीरा। अगर नमाज ठीक, फरमाया लोगों फाइन सालुहत फकद अफलक अफलाहा व इन फसदत लकद खाबा व खासिरा। अगर नमाज सही निकली बंदा कामयाब हो गया, अगर नमाज खराब निकली बंदा परेशान और जलील हो गया। सब तो पहले जिन्हों पेश किया जाना मैदाने महशर च वो बेनमाजी है। रब ने सरेआम लम्या पा के बेनमाज नूं छितर फेरने ने। अल्लाह मैदाने महशर दियां जिल्लतां कोलों महफूज फरमाए। जदों बीवी बच्चे भैन भाई रिश्तेदार सारे लोग सामने होने ने, ते उदों मैदाने महशर च कपड़ा ते होना ही कोई नहीं। मैदाने महशर च बदन ते कपड़ा ते होना ही कोई नहीं। नंगिया लम्या पा के छितर फेरने ने। बेनमाज़ां नूं जहन्नम च भेजिया जाएगा। बंदा कहेगा मेरा चाचा किथे वे यार, वो नहीं नजर आ रहा, मेरा भरा किथे वे, मेरा फलाना दोस्त किथे वे। उतों वेंदा थल्ले फी जन्नाति यतसाअलून अनिल मुजरिमीन मा सलककुम फी सकर। उतों वे कहंदा चाचा तेनू केड़ी चीज ने जहन्नम च लैंदा? ओ मेरे बेलिया तू मेरे तो बगैर तेनू केड़ी चीज ने भी जहन्नम च लैंदा? अगुआं ने कालू लम नकु मिनल मुसल्लीन, असी दुनिया च रह के नमाज़ां नहीं सा पढ़दे। इस वास्ते मेरे भाइयों नमाज की पाबंदी कर लो, नमाज की पाबंदी कर लो। पढ़ ले नमाज, अदा कर ले ज़कात नू, नेकियां दा बीज बीजी उठ अद्धी रात नू।
ਛੱਡ ਜਾਣਾ ਜਹਾਨ ਸੋਚੀ, ਗੱਲ ਬਾਤ ਨੂੰ ਦੇਖ ਲੈ ਕਰੂਨ ਪਾਰ।